السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ سر، لگدا اے جس طرح دا بہیو کردے پئے او نا، اوہ ہیر دی وجہ توں بھابی نوں شکایت لگ گئی۔ ہیں، جنا ایڈا سپیڈ وچ تسی ہوئے او نا۔ سیریس جنا ہویا ہونا۔ جس طرح تسی بولدے پئے او نا، خیال دل چوں نکلن ڈئے نیں کہ تہاڈے نال کال تے گل وی کرنی۔ گل کی کرنی اے؟ گل تسی جیہڑی گل ایہہ کرنی، لگدا اوہ جیہڑیاں تسی چار چار دسیاں نا، اوہدا بھابی نے کوئی فون کر کے نا پرسنل نمبر تے، آہو، تے کوئی تہانوں سنائیاں نیں۔ آہو، گل تے اس طرح دی اے کوئی۔ شک تے مینوں ایویں پیندا۔ نا، خیال دی گل کرو، کیونکہ میرا خیال اے وے۔ ایہنوں وی خیال نال جوڑو نا یار، کیوں؟ کال تے اپنی جیہڑی ایہہ لائن تے رکھو نا۔ سب توں وڈا خیال ایہہ وے کہ بندے دا اپنے مالک دی طرف ہونا چاہیدا۔ اپنا نام ہی فیر دس دیو۔ میرا نام ملک شہزاد اے۔ ایہہ آپاں اسے کم تے ہی آں اج۔ انشاءاللہ، ٹینشن نہیں لینی۔ اور سر، اک چھوٹی جیہی گل میں پچھنی سی۔ جی، جی، جی۔ کہ بٹ صاحب کہن ڈئے سی کہ میں جو وی اپنا مشورہ وغیرہ کرنا نا، ہاں، اوہ یوسف پنجابی صاحب نال کرنا۔ اچھا۔ تے مرضی میں اپنی کرنا۔ آہو۔ تے اگر اوہ مرضی اپنی کردے نیں تے صرف اس چیز دی رہنمائی کر دیو کہ اگر میں مشورہ کسے کول لاں، مرضی اپنی کرے، اگلا غصہ کر جائے، اگوں مشورہ نہ دیوے تے فیر؟ نہیں، اوہ میرے خیال فیر اوہ نہ تے اوہدے کول نالج اے، اگر اوہ غصہ کردا اے تے۔ بیسکلی، سب توں وڈی جیہڑی گل ہوندی اے، مینوں ایہہ پسند ہوندی اے، میرے کوئی حلقہ احباب چ میرے دوست نیں تے میں خود اوہناں نوں کہیا ہویا، ایہہ پہلی گل میں ایہی کہنا ہوندا کہ میری گل کوئی آخری یا فائنل گل نہیں اے۔ جو میں کہواں، اس گل تے تحقیق کرو، ٹھیک اے نا؟ اور جدوں بندہ تحقیق کردا اے، اودوں ہی نتیجے تے پہنچدا اے نا، کسے اصل گل تے پہنچدا اے۔ مطلب، اوہ میریاں وی، اکثر میں کلاسک ٹائم کر کے جانا تے آرگومنٹ دینا جیہڑا میں وائنڈ اپ کرنا واں، اوہنوں سم اپ کرنا واں۔ تے بعض اوقات میں سوچنا کہ نہیں یار، ایہہ گل دی بجائے تے ایہہ گل وی ہو سکدی سی۔ مینوں اپنی گل تے وی ہوندا کہ یار، ایہہ گل نالوں جیہڑی ایہہ گل اے، وڈی اے، جیہڑی میں نہیں کہہ سکیا۔ سو ایسی کوئی گل نہیں۔ ہر لمحہ تسی کوئی نویں سوچ آندی اے تہانوں، نویں گل کردے او، نویں فکر ہوندی تہاڈے کول۔ صحیح۔ ٹھیک اے نا؟ سو تسی جو بکس دے وچ پڑھدے او یا تہانوں استاد جیہڑیاں گلاں پڑھاؤندے نیں تے اوہ بیسکلی تہاڈے اپنے جیہڑے مشاہدات ہوندے نیں نا، ہاں جی۔ تہاڈا اصل سرمایہ شہزاد اوہ ہوندے نیں۔ بالکل۔ ٹھیک اے نا؟ کہ مطلب تسی، اچھا، دو چیزاں، شہزاد، دو چیزاں ہوندیاں۔ کول بیٹھدا سی۔ جی، جی، جی۔ تے اوہناں دو تن واراں نا اک گل کہی تے اوہ میرے ذہن دے وچ نہیں آئی۔ یعنی کہ ساڈا ٹاپک خیال اے، میرے کول اک ایسی چیز ہے وے کہ جو کہ اسی کہہ سکنے آں کہ اگر کوئی بندہ کہندا نا کہ توں اللہ دیکھیا، تے اوہ ساڈے اک نا پروفیسر صاحب سی، تے اوہ ماشاءاللہ بہت زیادہ پڑھے ہوئے سن۔ یعنی کہ اوہناں دی کوئی 98 ایج سی۔ ٹھیک اے۔ اور مزید پڑھ رہے سن۔ ٹھیک اے۔ تے اسی اوہناں نوں پچھیا کہ اوہ ہیگے سی، ہارٹ سپیشلسٹ سی۔ تے اسی اوہناں نوں پچھیا کہ سر جی، تسی اینا پڑھے او، تسی کدی خدا نوں دیکھیا؟ تے اوہ کہندے سی، ہاں، دیکھیا۔ تے اسی پچھیا، کتھے دیکھیا تسی؟ تے کہندے نیں کہ جیہڑی شہ رگ تے دل دی جیہڑی رگ ملدی، جیہڑا جوائنٹ اے، اوہدے اک چھوٹی جیہی روشنی نمودار ہوندی اے۔ اوہ کدی بلدی اے، کدی بجھدی اے۔ اوہ روشنی جدوں دل دے اتے لگدی اے نا، دل حرارت کردا اے۔ تے فیر خون جیہڑا نا ساریاں نساں چ پمپ ہو کے جاندا اے۔ ٹھیک اے۔ تے کہندے سی کہ اللہ پاک نے فرمایا کہ میں شہ رگ دے قریب آں اور نور آں۔ ٹھیک اے۔